بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں عصمت اللہ بروانا تے تسی ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل اور فیس بک پیج۔ تے اج اسی دوستاں نوں جڑا کہ ایک سلسلہ ایک سال تو اسی شروع کیتا ہے نوٹل فارمنگ والا، تے اسی دوستاں نوں اس دی انفارمیشن دیندے رہ جانے ہیں۔ جس طرح پچھلے سال دی گندم دکھائی، پھر نال جناب اسی تانوں چاول دی کاشت وکھائی نوٹل تے، اور ہن اسی جناب نا سمجھ لو کہ دوسرے سال دے وچ شامل ہو گئے ہیں، اور دوسرے سال دی جڑی ساڈی نوٹل دی کاشت ہے یعنی کہ وہ اسی تانوں ہن وکھان لگے ہاں، تے اے وی تانوں جائزہ کروان لگے ہاں کہ جڑا اسی نوٹل تے چاول بیجے آئی، تے ہن وہ دی اسی اتنے ملچر پھیریا ہے کیونکہ پچھلی دفعہ اسی اس تے ٹوکا کر کے کافی پرالی دے اتنا ڈیر آ گیا، تے وہ کافی ساڈی ڈسٹربنگ ہوئی، تے اس دفعہ اسی تھوڑا جہا اس تو جدید چلے گئے ہیں کہ اسی ایک اپنا ملچر خرید رہا ہے، اور اس ملچر دے نال اسی اس پرالی نوں ملچ کر دیتا ہے، کھاد بھی کر کے ملچ کر دیتا ہے، پھر ہلکا جہا پانی لگا دیتا ہے۔ لیکن ایک شومی قسمت کے دو سال تو نہ ایک پرابلم ہو رہا ہے، نال ہی میرا ایک کماد دا کھیت ہے، اور اس کماد تو اکثر جس لے اسی یہ بیج کے پانی لانے ہاں، تے اس پانی دیاں جناب نہ کافی سارا وہ لیکیج ہو جاندی ہے، وہ یعنی جڑے وٹا بننے نے وہ سارے خراب ہوئے پے نے، تے اتھے چوہیاں شوہیاں نے کھڈاں بنائی ہوئی ہیں، تے وہ تھوڑی جی پریشانی بندی ہے، لیکن وہ دے باوجود بھی جڑی صورت حال ہے فی الحال اسی وہ تہانوں دکھان لگے ہیں۔ اے جناب ہلکا جہا تہانوں میرا کیمرہ شاید وکھا سکدا ہوے، اے جناب آ گئی ہے اس جگہ تے، تھوڑا پانی کم آئی اور اس جگہ تے پانی زیادہ آئی اجے تک، یعنی کہ کوئی جناب اگی شگی نہیں گندم۔ باقی ہے دوستوں لائنہ نظر آ رہی ہیں کیونکہ یہ نوٹل اسی بغیر حل چلائے اس چاول دی کاشت کیتی آئی، اور اسی طرح ہی جناب جس طرح ملچ کیتا ہے تے ملچر نے انہوں تے کٹیا، تے وہ اسی طرح ہی نظر آ رہا ہے لائنہ۔ تو اس واری اسی جناب نے یہ ڈرل نہیں کیتی، پچھلی دفعہ ہی چھٹا کیتا ہے اور اس دفعہ ہی چھٹا کیتا ہے، اور چھٹے تے ہی گندم لگا دیتی ہے۔ بہرحال اس دے وچ وی ہن چیدہ چیدہ جڑی ہے نا جی وہ نظر آ گئی، آندی پئی ہے کہ جرمینیشن ہو رہی ہے، اے وچوں نکلدی پئی ہے، کیونکہ تلے اگر اگی ہوئی بھی ہے تاں اس دا یہ پرابلم ہو رہا ہے کہ کیونکہ اوپرلی سائڈ تے کافی سارا پرالی دا مل چاہ جو ہے، اور اے سائڈ جڑی ہے نا اے تھوڑی جی خشک رہی ہے، اس دے وچ قدرے زیادہ نظر آ رہی ہے۔ اے دوستوں نوں وکھاویے تاں اے جناب ایتھے پھر بھی آ رہی ہے نظر، اور مزید اے جناب تا حد نگاہ جڑا ساڈا پلاٹ ہے سارا ملچ سسٹم ہے جی، نوٹل فارمنگ ہے، دو سال مکمل ہو گئے ہیں، یہ فی الحال جی پوزیشن ہے، اور انشاءاللہ تانوں چاول والا سب کا ویو بھی کھا دے بھی ہے، مسجد اور پلاٹ اتو شروع ہوندا ہے، اور پھر وہ لاسٹ تک یہ مسجد دی بیک سائڈ تے روڈ ہے، اس واسطے بھی اساں اس نوں بنایا تھا کہ دوست کوئی وزٹ بھی کرن آندا ہے تو انہاں دے واسطے آسانی رہے۔ تے مزید انشاءاللہ ہن اس تو اگے جو جو صورت حال سی وہ اسی دوستاں نال شیئر کیتی رکھساں، تے دعاویں یاد رکھو، اللہ نگہبان۔